پڑھیے لا الہ الا اللہ حق لا سنیو سنیو نہ میں کی عرض پیا کرنے سنگیو رب جیا نہ کوئی داتا پیرو دے منگتے درویش ادا منگتا مولوی ادا منگتا پیر ادا منگتا نات خان ادا منگتا ہر کوئی اس دے دربار وچوں منگدا وے رب جیا نہ کوئی داتا جو دے وے بے منگے دخل نصیری نہ دیون دے وے جسنو جسی رنگ رنگے جے پوچھ بوے عملہ تائی تے کمڑ چنگے چنگے سنگیو جی آ جاوے او فضلاں تائی تے کج دے وے لکھ ننگے پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ جی جی سنیو سنیو نا سنیو سنے نا حضور سلطان العارفین فرماندے ہیں لوگو کلمے نال میں ناتی دھوتی تے کلمے نال وجائی او لوگو کلمے پڑھیا جنازہ میرا یہ سب کلمے دی روشنائی پڑھیے لا کلمے تے عرض بیا کرنا وا جناب موسیٰ کلیم اللہ نے عرض کی تھی میرے یا ربا اے میرے تو پہلا جتنے نبی گزرے نے ساریاں نے لا الہ الا اللہ پڑھایا وے ساریاں نل جبریل دے ذریعے کلام کی تئی مینوں ڈائریکٹ کو تور تے بلایا بھی میرے یا ربا میں چاہنا وا مینوں کلمہ بھی کوئی وکھرا دے دے قدرت دی آواز آئی میرے کلیم تکڑی دے ایک پلڑے تے لا الہ الا اللہ رکھ دے دوجے پلڑے تے زمین و آسمان مشرق و مغرب شمال و جنوب جن و انس چرند و پرند حیوانات و نباتات ساری دنیا رکھ دے لیکن میرے سونیاں لا الہ الا اللہ پھر بھی بھاری ہو جائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ بزم عاشقان رسول وہ مالک وہ خالق وہ رازق جی جو وحدہ لا شریک ہے لا الہ الا اللہ جس کے علاوہ دوسرا کوئی الہ نہیں ہے وہ واحد ہے اکیلا ہے یکتا ہے مونا سچے مالک دی بارگاہ دے اندر انہاں دعائیہ جملیاں تو میں بات اگے کرن لگا ہاں میرے حضور قبلہ تاجدار گوڑلا بولیاں فرماندے نے رب سچیا تینو دم سورا تے کر دے دور بلائی میں کمینہ ایبا بھریا تے در تو نہ ٹھکراویں اتنا بڑا سید آل رسول اپنے آپا مالک نہیں بارگاہ وچ پیش کر رہا میں کمینہ ایبا بھریا تے در تو نہ ٹھکراویں مولا کھولی بوا رحمت والا تے خیر جنابوں پائیں
رو رو عرضی نصیر گزارے، رو رو عرضی نصیر گزارے، میرا بیڑا بنے لاوی پڑھیے لا الہ الا اللہ حق لا سبحانک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ برکت والی ذات، عظمت والی ذات، رفعت والی ذات، شان والی ذات، او ذات جدا قبضہ قدرت میرے ویرو نیو اپارا تے نہیں، ملوڈی تے نہیں، لال مسجد تے نہیں، جی فیصل مسجد تے نہیں، پنڈی لاہور تے نہیں، امریکہ تے برطانیہ تے نہیں، جاپان تے فرانس تے قبضہ قدرت نہیں، بلکہ جدی مالکیت عالم بے کل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ ایک صرف مالک ہونا جی، مولانا صاحب یہ پلازہ تک نے میں مالک ہاں، یہ نال علی مارکیٹ تک نے میں اس نہ مالک ہاں، یہ گڑیاں چار تک نے میں مالک ہاں۔ اللہ فرماندا ہے میں صرف مالک نہیں ہاں، میں مالکاں دا بھی مالک ہاں۔ مالکاں نا میری مرضی آوے جدوں میں چاہواں کسے نو تخت دیواں یا تختہ دار کر دیاں، عزتاں دین والا، عزتاں لین والا، تخت دین والا، تختہ دار کرن والیا میرے ویرا ذرا غور کری، میں عرض کیتا ہے ماں مہربان، پیو مہربان، پر اتنا قریب نہیں جتنا اللہ رحمان ہے۔ مالک الملک فرماندے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ، میں تیری شاہ رگ تو بھی زیادہ قریب ہاں، زیادہ قریب ہاں۔ وہی مالک کہہ رہا ہے میرے محبوب کہہ دیو نا، اعلان کر دیو نا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین نال اچھا حسن سلوک کریو، اچھا حسن سلوک کریو۔ اللہ رحمان بیا کہندے سنیو نا عملی طور تے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، قرآن دی سائدہ عملی نمونہ میرے نبی نے پیش فرمایا وے۔ میرے کریم نبی دا فرمانے پاک سنیو، رحمت للعالمین نبی نے فرمایا صحابہ جی میرے آقا فرمایا سنیو جے کدی اج میری ماں زندہ ہوندی، میرے کریم نبی نے کیونکہ دسیا جو وے سرکار مدینہ دی بارگاہ وچ غلام عرض کردہ سونیا اللہ رسول تو بعد میرے اتے سب تو حق زیادہ کس دے؟ فرمایا امی۔ کملی والیا پھر فرمایا امی، سونیا پھر فرمایا امی، کملی والیا پھر فرمایا تیرا باپ۔ ترے باری ماں دا حق جلایا وے، میرے کریم نبی نے فرمایا ہاں اگر مجھ میری ماں زندہ ہوئے یا سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ میرے نبی دی اماں پاک حضرت آمنہ علیہ السلام، کملی والے نبی نے فرمایا غلاموں میں نماز عشاء پڑھ رہا ہوں یا سورہ فاتحہ تلاوت کر چکا ہوں یا اور میری ماں مینوں آواز دے یا مینوں پکارے یا محمد صلی اللہ علیہ وسلم،
حدیث پاک نے جملے سن سو بھائی علماء میں زیادہ گفتگو کریاں نام بھی گنیاں مگر وقت نہیں قلت نہیں باعث سب جید علماء بیٹھے ہیں میرے تو کہیں بہت درجے گنا زیادہ افضل نے میرے کریم نبی نے فرمایا میں نماز عشاء پڑھ رہی ہوں میاں سورہ فاتحہ تلاوت کر چکا ہوں میاں میری ماں مینوں آواز دے ویا میرا نام پکاریا میرے کملی والے نے فرمایا میرے غلاموں قسم اس ذات دی جدے قبضے قدرت وچ محمد کریم دی جانے میں نماز اتھے ہی روک دیویاں سٹاپ کر دیویاں لبیک کہندیاں ہویاں پہلے ماں دی گل سنیاں سبحان اللہ بے شک ماؤ نہیں ہن غور کر سو جڑے ماؤ پیو نے بے ادب و نافرمانو پڑھیا لکھیا طبقہ جیا ایک تو انہیں نہ ان پڑھ جڑے پڑھے لکھے ہو موبائل کو اپنی اے اللہ تساں سلامت رکھے جی جی اس تے غور کر سو میرے کریم نبی نے فرمایا میرے رحمت للعالمین نبی نے فرمایا میں تاں تھوڑا موبائل کو اپنی نہ گدا کہ تسی چٹے ان پڑھ بھی ہونے ہو لیکن موبائل نے سارے سسٹم تساں پتہ اگر اے پتہ نہیں تو مہربانی کر کے جنہ جمع جمایا انہوں نے عزت و تکریم نبی خیال کر سو انہوں نے عزت ہو جی ٹھیک تسی بالغ ہو عاقل ہو حکومت پاکستان نے بھی قانون نے تسی خود مختار ہو ساریاں گلاں عدالتاں نے بھی فیصلے ساریاں گلاں اپنی جگہ تے لیکن میرے کریم نبی نہ فرمان اللہ اکبر میرے رحمت للعالمین نبی دا فرمان جی جی غور کریو نا میں اگے چلاں گا میرے نبی نے فرمایا میں لبیک کر دیا ہویا نماز روک دیویاں پہلے اپنی ماں دی گل سنیاں ماں میں اگلی گل سنے ہو جڑے آپ فیصلے کرنے ہو آپ فیصلے کرنے آلے ہو سب تو زیادہ اکمل تے اعلیٰ ذات اللہ دی مخلوق وچ کملی والے دیے جدے نعرے مارنے آ جدہ کلمہ پڑھنے آ جنو ہادی مننے آ راہبر مننے آ محسن مننے آ آقا اور مولا مننے آ علماء بیٹھے نے بات پیا کرنے میرے کریم نبی نو شادی دا پیغام آ گیا شادی دا پیغام بھیجن والی کون ہے کائنات دے مومنہ دی ماں میں ام المومنین حضرت اماں خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک آپ دے مال دی تجارت کر دینے اماں خدیجہ دے شوہر دا وصال ہو گیا وے سنے ہونا مائی صاحبہ نے کیا کملی والا بڑا امین صادق سچا وے سچا وے ہائے کدے ماں اپنے حرم وچ لے لوے میری عزت ود جائے گی نبی کریم نو نکاح دا پیغام متا میرے کملی والے کریم نبی نے پیغام لے آن والی عورت شکریہ ادا کیتا سنیو اوے 17 تے 18 سالہ لیو 19 سالہ لیو 20 سالہ لیو جڑے پیواں تے ماؤاں اگنور کرنے ہو انہاں واسطے حدیث پاک پیش کر رہا ہاں میرے کریم نبی نے عمر مبارک اس وقت 25 سال ہے کتنی جی مائی صاحبہ نے عمر کتنی ہے 40 سال حضور خود مختار ہے کہ کوئی نہیں اگر تو حضور نے تو والد نبی وصال ہو گیا دادا بھی کوئی نہیں ہے ماں بھی کوئی نہیں ہے جس وقت مائی صاحبہ پیغام متا اگر تو خود مختار ہے تے اپنے نبی نی زندگی پڑھ میرے کریم نبی نو مائی صاحبہ دا پیغام پہنچیا رحمت للعالمین نبی نے فرمایا خدیجہ نو میرا سلام کبیو تے شکریہ ادا کریو تے نالے خدیجہ نو کبیو خدیجہ تیرا پیغام مل گیا وے لیکن جواب میں اپنے چاچے ابو طالب نال مشورہ کر کے دیاں گا سبحان اللہ بے شک کیا بات حضور چاچے کو رہنے آئی تو آتے ماں ماؤ بھی نہیں پرواہ کوئی نہیں ہاں ماؤ نہ گو کے درجہ زیادہ لیکن اس نے یہ مطلب نہیں کہ باپا تسی اگنور کرے علماء بیٹھے نے میرے کریم نبی دے غلاموں پڑھو نہ حدیث پاک دا دسیا گیا ہے کہ ماں جنت دا محلے اس محل وچ داخلے واسطے میرے نبی نے فرمایا باپ دا دروازہ آوے سبحان اللہ باپ اس نہ کیے دروازہ ہے جنت نے محل نہ دروازہ وے باپ اگنور نہ کری ماں دا درجہ تاں زیادہ ہے باپ دا تیرے تے زر خرچ ہوندہ ہے پیسہ ماں دے جگر دا خون خرچ ہوندہ ہے پیسے دی قیمت ہے جگر دے خون دی کوئی قیمت نہیں ماں دا درجہ تاں زیادہ رکھیا گیا ہے سنی نہ میرے ویرا میرے کریم نبی دے غلاموں جی رحمت للعالمین
نبی نے فرمایا میری ماں مینوں آواز دے ویا میرے کریم نبی نے فرمایا میں پہلے ماں دی گل سنیاں نماز بعد وچ آن کے پڑھیاں اٹھے ہی چھوڑ دیویاں فرمایا چاچے نال مشورہ کر کے جواب دیاں گا